السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، میرا نام ہے احمد یار، تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل احمد یار ساقی۔ ویڈیو شروع کرن توں پہلے میرے چینل نوں سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر وی دوستاں دے کریسو۔ اج دا ولاگ، اج دی ویڈیو ماشاءاللہ میں ٹریکٹر تے بہہ کے شروع کیتی تے میرے ملویر دی ہے شادی، مامے دے پتر دی، تے انہاں مینوں بھیجیا سی بھئی ٹریکٹر لے آ دیرے تے، کوئی تے کتے کول منگیا تے اتھوں، تے اتھے ٹریکٹر تے میں بیٹھا تے مینوں یاد آ گیا، میں آکھیا چلو اج دی ویڈیو وی دوستاں نال وی شیئر کر دیواں۔ ٹریکٹر دے اتے اس ٹائم میں بیٹھا تے اتھوں اک ریڑھا پاونا پچھے دے ٹرالی، او ٹرالی پانے آں تے ٹرالی پا کے فیر اوہدے تے بالن لوڈ کرنا، سویرے بالن چراونا۔ تے ساری ویڈیو دے نال نال ٹریکٹر دے تہانوں ویو کرا رہے نے اج۔ ایہہ ٹریکٹر دا چھت ہے، تے ایہہ ٹریکٹر دا سٹیئرنگ ہے، ایہہ ٹریکٹر دی اگے سائیڈ ہے، ایہہ ٹریکٹر شیشہ، ایہہ میں بیٹھا وچ، شیشے دے وچ تہانوں نظر آندا پیا۔ تے میں خود بیٹھا ٹریکٹر دے اتے۔ تے ہن انشاءاللہ تھوڑی دیر تائیں میں ویساں اتھے ریڑھا پا کے تے بعد تو تقریباً کوئی گھنٹہ سوا لگ ویسی ریڑھا پیندے تے۔ باقی تہانوں دیرے دا we view کرایا ویسی انشاءاللہ، خوبصورت دیرہ۔ تے اک انہاں اتھے مسجد بنائی ہوئی ہے، او بہت پیاری مسجد ہے، بہت خوبصورت انہاں مسجد بنائی ہے۔ تے انشاءاللہ او وی تہانوں ویو کرایا ویسی۔ ویڈیو دے نال نال رہسو، بڑا مزہ آسی۔ ٹریکٹر توں لتھاں، ریڑھا لدھا کونی، موٹر سائیکل ہوئی کھلوتی ہے پنچر۔ ایہہ ویکھو جی، موٹر سائیکل پنچر ہے، موٹر سائیکل تے پنچر لوان وینے آں۔ تے تہانوں دیرے the view وکھانے۔ پچھوں دیرہ جی ماشاءاللہ ملویراں دا۔ او سامنے میرا ملویر دولہا صاحب۔ سمیع اللہ لگ گیا اوڈے چک چ۔ میرے خیال رکھ گیا، میں تاں کونے دتا۔ ملویر، ایہہ ماشاءاللہ انہاں دے پٹھے ہن جی۔ خوبصورتی ویکھو ماشاءاللہ، کتنے پیارا ویو ہے۔ بہت خوبصورت جگہ، بہت پیاری اور سبزہ ہی سبزہ۔ ایہہ دیرہ جی سارا، ایہہ دیرے the back side ہے۔ ٹھیک ہے، ماشاءاللہ ویکھو کتنی پیاری جگہ، بہت خوشحال علاقہ ساڈا جیہڑا، یعنی کہ پنجاب سارا ہی خوشحال ہے، لیکن خاص کر جیہڑا خوشاب دا علاقہ نا، خوشاب، قائد آباد، میانوالی، بہت خوشحال علاقہ۔ ہر طرح دا یعنی کہ اتھے پھل، ہر طرح دا سبزی، ہر طرح دی یعنی کہ اتھے فصل تقریباً اتھاں ہی ہوندی ہے اس خوشاب دے علاقے دے وچ۔ تے باقی ایہہ گندم گڈی پئی ہے، ساری رونی ہوئی پئی ہے۔ کش ہے؟ کے؟ ایہہ کون؟ ایہہ کون؟ ہاں؟ ایہہ کون ہے؟ کتھے؟ کتھے ودا؟ کون؟ دیکھ ہاتھی نوں ہتھ لا۔ عصر the time ہے جی ماشاءاللہ، مغرب the time ہون والا، درمیان دے وچ۔ تے ویو ویکھ گھنو جی، کتنے خوبصورت جگہ۔ تہانوں دولہا صاحب وی وکھینے آں۔ سامنے انہاں دی مسجد ہے۔ تے سامنے مسجد انہاں بنائی ہوئی ہے۔ مسجد the view تہانوں چیک کرانے آں، اندروں وکھانے آں مسجد ماشاءاللہ۔ ہک دیرے، کلا دا کلا دیرہ، پنج بھرا ہن، انہاں اپنے واسطے سپیشل مسجد بنائی ہوئی ہے۔ ایہہ ہن جی ساڈے دولہا صاحب۔ نظر آندے پئے نے، ایہہ ساڈے دولہا صاحب ہے۔ ایہہ جی ہن دیرے دے سامنے میں آ گیا، ایہہ بیٹھک ہے انہاں دی، ملویراں دی۔ ایہہ مونگ پھلی پئی ہے ساری، تھریشر والی مونگ پھلی، مونگ پھلی، مونگ ساری۔ ایہہ جناب مونگ پھلی۔ ایہہ ٹریکٹر ہے جدوں تے بہہ کے میں یعنی کہ شروع کیتی ہے ویڈیو، اپنا جیہڑا ولاگ شروع کیتا، ایہہ او ٹریکٹر ہے۔ ایہہ دروازہ مسجد دا، ایہہ مسجد ہے، بہت خوبصورت مسجد ہے۔ اللہ پاک انہاں نوں اتھے عمل کرن دی اور نیکیاں کرن دی توفیق دیوے۔ بہت پیاری مسجد بنائی نا۔ حالانکہ اک دیرے دا دیرہ ہی ہے، کلا دیرہ، کوئی ہور آس پاس یعنی کہ قریب گھر کوئی نہیں۔ تے باقی الحمدللہ انہاں مسجد بنائی ہوئی ہے۔ مسجد دا اندر the view check کروانا۔ ایہہ مسجد دا یعنی کہ اندر the view ہے ماشاءاللہ، ایہہ ویکھو۔ سارا نظام ایہہ انہاں کلیاں پنج بھراواں کیتا۔ الحمدللہ اللہ پاک انہاں نوں بہت کجھ دتا ہویا، لیکن انہاں جیہڑی مسجد بنائی ہے تے اتھوں یعنی کہ محسوس ہوندا کہ اللہ دے راہ تے اور اللہ پاک دے گھر تے ڈیون والے نے۔ انجی وی بہت کجھ کریندے نے، اللہ پاک انہاں نوں ہور مزید کامیابیاں عطا فرمائے۔ ایہہ نال حجرہ بنائے ہوئے نے، ایہہ حجرہ، ایہہ سامان، ایہہ مسجد دی کنک پئی ہے، مسجد دی ہر شے۔ تے پیٹر پیا، ایہہ موٹر ایڈوں لوائی ہوئی۔ جو سپیشل ہر چیز مسجد دی نال علیحدہ بنائی ہوئی، ایہہ مسجد دی یعنی کہ موٹر لوائی ہوئی۔ ایڈوں اس سائیڈ دے اتے نا ہن وضو خانہ تے یعنی کہ غسل خانہ، واش روم، او بنانا اس سائیڈ تے۔ ایہہ سارا انہاں، ایہہ زمین انہاں دی اپنی۔ ایہہ کانے کپا رکھے نے۔ تے باقی ویو تہانوں اگے چیک کرایا، ماشاءاللہ بہت پیارا ویو ہے، بہت پیارا دیرہ، خوبصورت دیرہ۔ یہ ہے جی ڈیرہ۔ آج تقریباً میں ڈیرے سے یہ بہت سارا اوپر کھڑا ہوں، بہت اونچا ڈیرہ ہے، بہت اونچا۔ یہ ہم نے لگایا تراڑا مونگ پھلی، یعنی کہ او بھنی ہے، تے اس واسطے نا اگ نوں بجھان واسطے گلی لکڑیاں چاہیدیاں ہن۔ ایہہ دیرے the view ہے۔ ایہہ سامنے انہاں مال دا یعنی کہ بنایا ہویا۔ ایہہ ٹریکٹر آندا پیا جی، ریڑھا کھچن آندا پیا۔ تے ٹریکٹر مونگ پھلی کھاندے آ، مونگ پھلی شونگ پھلی کھا کے تے اس توں بعد ہتھ ریڑھا پاون ویساں۔ سامنے تراڑا لایا، بچے کٹھے ہو گئے۔ ایہہ تراڑا لایا، ایہہ عوام بڑی جیہڑی ساری مونگ پھلی کھاون آئی ہے، دیکھی نے؟ مونگ پھلی کھانے آں تے اس بعد ہتھ ریڑھا پاون ویساں۔ پاندا جی، شام دی اذان ہو گئی۔ ایہہ ریڑھا ٹریکٹر دے وچ پاندا۔ ٹھیک ہے۔ تے سویرے دے اتے سامان بالن ڈھونا، ایہہ جیہڑا سامنے پیا۔ تے ساری ویڈیو نوں شیئر کریسو، چینل نوں سبسکرائب کریسو۔ تے بچیاں نوں السلام علیکم کریسو۔ تے نیکسٹ ویڈیو توں انتظار کریسو، تب تک کے لیے اللہ حافظ۔